ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی شخصیت کون سی شخصیت ہے؟ ترمذی کے اندر ایک روایت موجود ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ مجھے کسی کے مال نے اتنا نفع نہیں دیا جتنا نفع سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے مال نے دیا۔ اللہ اکبر کبیرہ۔ اور نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان سنا، ایک دن محبوب کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم منبر پہ بیٹھے اور آپ نے ارشاد فرمایا، لوگوں، اللہ کے ایک بندے کو اللہ کی طرف سے پیغام آئے، اگر وہ دنیا میں رہنا چاہے تو اجازت ہے، رہ سکتا ہے، اگر وہ اللہ سے ملنا چاہے تو نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اس شخص نے اللہ کی ملاقات کو پسند کر لیا۔ میرے شیوخ بیٹھے ہوئے پوری ذمہ داری کے ساتھ یہ بات عرض کر رہا ہوں، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اتنے دانا تھے، اتنے علم والے اور اتنے حلم والے تھے، اتنے صاحب بصیرت تھے کہ رسول مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا یہ جملہ سنا تو آنکھوں سے آنسو جاری ہو گئے، موتیوں کی طرح آنکھوں سے آنسو ٹپک رہے ہیں۔ صحابہ نے کہا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سے کہ آپ کیوں رو رہے ہیں؟ تو عرض کی کہ جس شخص کا تذکرہ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی گفتگو میں کی ہے، وہ شخصیت کوئی اور نہیں ہے بلکہ امام کائنات سرور دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم بذات خود ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ کی ملاقات کو پسند کر لیا ہے، اب زیادہ دیر تک اللہ کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہم میں نہیں رہیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے بھائیوں، یہ تھی ان کی علم کی حالت اور ایسی شخصیت کہ جن کے متعلق رسول مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، لوگوں، میں سارے لوگوں کے احسانوں کا بدلہ چکا چکا ہوں، لیکن ابو بکر صدیق کی ذات ایسی ہے کہ جس کے احسانوں کا بدلہ میں نہیں چکا سکتا، میں محمد نہیں دے سکتا، ابو بکر کو اس کے احسانوں کا بدلہ اللہ ہی دے گا۔ سب کے دروازوں کو مسجد نبوی کے اندر بند کر دیا گیا، جاؤ، اللہ تمہیں آج مکہ المکرمہ لے جائے، مدینہ المنورہ لے جائے، مدینہ طیبہ کے اندر جا کے دیکھو، جو کھڑکی، جو دروازہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے گھر کی طرف کھلا ہوا تھا، آج بھی وہ کھڑکی، وہ دروازہ موجود ہے۔ سب کے دروازے بند کر دیے گئے مگر ابو بکر کا دروازہ بند کیا گیا نہیں ہے۔ اور قسمت کے مقدر کے کیا کہنے کہ روضہ رسول میں کائنات کے امام نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حجرہ عائشہ صدیقہ میں دفن ہے، جہاں پہ محبوب کے قدم ہے وہاں پہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا سر مبارک، ساتھ ہی صدیق دفن ہے
اور جہاں پہ صدیق اکبر کے پاؤں ہیں ساتھ ہی عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دفن ہے. اللہ ان کی قبروں پہ کروڑوں رحمتوں کا نزول فرمائے. زندہ تھے تو ساتھ، دنیا سے گئے تو ساتھ ہیں، قیامت کے دن اٹھائے جائیں گے تو ساتھ ہی اٹھائے جائیں گے. اللہ اکبر کبیرہ. اور حوض کوثر کے اوپر جب بلایا جائے گا، بلاوا آئے گا، اللہ کی قسم ہے ایک طرف میرے ابو بکر ہوں گے، دوسری طرف میرے عمر ہوں گے، ساتھ میں عثمان و علی ہوں گے، اور میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے امتیوں کو اپنے ہاتھوں سے جام کوثر پلائیں گے. پینا ہے نا سب نے؟ بھئی سب نے پینا ہے نا؟ تو اونچی آمین کہہ دے. اللہ سب کو جام کوثر نصیب فرمائے. اللہ سب کو پیغمبر اسلام کی شفاعت نصیب فرمائے. اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں ہماری جماعت کے نوجوان ابھرتے ہوئے خطیب، ہر دل عزیز شخصیت حضرت مولانا حافظ عبدالسلام ڈوگر صاحب حافظہ اللہ تعالیٰ کو کہ وہ مائک پہ تشریف لائیں. ان کی آمد سے قبل اپنی بیداری کا ذرا ثبوت دیجئے. نعرہ تکبیر، ذرا بآواز بلند نعرہ تکبیر. ایک اللہ کو ماننے والے اور آواز اتنی، بس اتنی ہے. نعرہ تکبیر. تاج و تخت ختم نبوت حضرت مولانا حافظ عبدالسلام ڈوگر صاحب حافظہ اللہ تعالی. باہر جو ساتھی بھی کھڑے ہوئے ہیں اندر آ جائیں، بیٹھ جائیں. اللہ تعالیٰ آپ سب کو جزائے خیر عطا فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا.
قام جو نبی سے میرے آشنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا، اور کہہ رہا ہے خدا خود یہ قرآن میں، کہہ رہا ہے خدا خود یہ قرآن میں، جو نبی کا ہوا وہ میرا ہو گیا، جو نبی کا ہوا وہ میرا ہو گیا، اور میرے آقا کے قدموں کی عظمت ہے یہ۔ اہل ذوق لوگاں واسطے پڑھ رہے ہیں، محبت نال سن۔ میرے آقا کے قدموں کی عظمت ہے یہ، جس طرف چل دیے راستہ ہو گیا، جس طرف چل دیے راستہ ہو گیا، اور معجزہ ہے عجب آپ کے حسن کا، معجزہ ہے عجب آپ کے حسن کا، جس نے دیکھا وہی آپ کا ہو گیا، جس نے دیکھا وہی آپ کا ہو گیا۔ اور لوگ سانو بڑیاں گلاں کردے نے کہ معاذ اللہ تسی نبی پاک دا ادب نہیں کردے، میں ایک کی جملے چ گل سمجھانی چاہنا، جو محمد کی تعظیم کرتا نہیں صلی اللہ علیہ وسلم، جو محمد کی تعظیم کرتا نہیں، جیت جی وہ سمجھ لو فنا ہو گیا، جیت جی وہ سمجھ لو فنا ہو گیا، جو نبی سے میرے آشنا ہو گیا، اس کا دل آئینہ آئینہ ہو گیا۔ اللہ تعالیٰ دا بڑا ہی فضل و کرم ہے، اور اللہ پاک دی خاص رحمت دے کے مال کے کائنات نے سانو اپنے دین دی نسبت نال جمع فرمائے۔ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ ساڑی سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الہدا میرے اور تواڈے سارے دی رہبر و رہنما سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ دی وقار دوستو، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں،
اور میری آواز نو سننے والی نہایت ہی عزت دلائق با پردہ با حیا میری روحانی اور اسلامی ماں اور بہنوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث ہے، آپ نے فرمایا مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون الکتاب ویتدارسونہ بینہم، کہ جدو بھی کوئی قوم اللہ دے گھراں دے وچوں کسے گھر اندر جمع ہو جائے اللہ دے دین نو سکھن واسطے، قرآن دا فہم حاصل کرنے واسطے، تو ایسے لوگاں دے اللہ تعالیٰ 4 قسم دے انعامات کر دیں۔ اللہ نزلت علیہم السکینہ، اللہ تعالیٰ انہاں تے سکینت نازل فرما دے دیں۔ وغشیتہم الرحمہ، اور اللہ تعالیٰ دی رحمت انہاں نو ڈھانپ لیں دی۔ وحفتہم الملائکہ، اور تیسرا انعام یہ ہوندہ ہے کہ اللہ دے نورانی فرشتے اس محفل دا گھیرا کر لیں۔ وذکرہم اللہ فی من عندہ، چوتھا انعام اتنا بڑا انعام ہے کہ ساڑی سوچ اتھو تک نہیں پہنچ سکتی۔ اللہ کہندے نے میرے بندیو تسی زمین تے میرا ذکر کر رہے ہو، میں تواڈا پروردگار عرش بریں تے تواڈا ذکر کر رہا ہوں۔ دعا فرمائیے کہ اللہ تعالیٰ اس حدیث دا سانو سارے نو مصداق بنائے۔ تسی دور دراز تو چل کے بڑی محبت نال تشریف لے آئے ہو، میں دیکھ رہے ہیں بڑے ہی ذوق والے ساتھی گرد و نواح دیہاتاں تو، کھمہ ڈوگراں، چک عظمت، 17 ایس پی، چک شاہ نواز، اور بہت سارے علاقے 37 ایس پی، جتھو جتھو بھی تسی دوست تشریف لے آئے ہو، اللہ تعالیٰ تساں سب دوستاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اج دی ایک کانفرنس ساڑھے ایک طالب علم بھائی حافظ عبد الرحمن صاحب اس ادارے دے اندر انہوں نے اللہ تعالیٰ دے قرآن نو حفظ کیتا ہے، تو قرآن پاک دی تکمیل دے موقع دے پروگرام رکھیا گیا۔ دعا فرمائیے کہ اللہ تعالیٰ ساڑھے اس بھائی نو قرآن پاک دا بہترین کاری اور اللہ دے دین دا دائی اور مبلغ بنائے، اور جتنے تسی دوست آئے ہو اللہ تعالیٰ میرے سمیت تساں سارے نو اپنے دین دی خدمت واسطے قبول فرمائے۔ اسٹیج دی زینت علماء کرام میری مراد محترم جناب مولانا سردار علی سردار صاحب حفظہ اللہ تعالی، جنہ دی ہمیشہ ہی سرپرستی اور محبت رہی دی، سید عبدالغفور شاہ صاحب، اور اسی طرح مولانا فضل الرحمن صاحب اور دیگر علماء کرام، اور بالخصوص اس ادارے دے محتمم اور ناظم، بڑے ہی مخلص اور بڑی ہی محبت فرمان والے محترم جناب قاری سید عمر فاروق شاہ صاحب حفظہ اللہ تعالی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ انہوں نے اس ادارے نو تا قیامت آباد فرمائے، اور اللہ تعالیٰ اس ادارے نو پورے علاقے دی رشد و ہدایت دا ذریعہ بنائے۔ میرے ذمہ اور میں یہ ذکر کرنا انتہائی ضروری سمجھنا، عشاء دی نماز تو متصل بعد میرا رابطہ ہے ساڑھے بڑے پیارے بھائی اور بہت ہی اچھے اور مخلص اور بڑی محبت کرنے والے ساتھی بھائی ساجد صاحب، جنہ دا اصل تعلق فیصل آباد میں، تو نور شاہ تشریف لے آئے سن، تو انہوں پتہ ہے تو کافی لمبا سفر ہے، عشاء تو بعد ہی انہوں نے پتہ چلیا تو سپیشل اس پروگرام دے اندر شرکت فرما رہے ہیں۔ اللہ انہوں دا آنا بھی قبول فرمائے۔ میرے دوستوں، میرے بھائی اور بزرگوں، میرے ذمہ جو عنوان لگایا گیا اس عنوان دی مناسبت دے نال بڑیاں ہی قیمتی باتاں تساں احباب تے پیش خدمت کرنیاں چاہنا، وہ کیا ہے؟ میرا دل چاہتا ہے کہ تسی جننے ساتھی بیٹھے ہو اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے نو
اپنی جنت بھی عطا فرمائے اور جنت کے اندر اپنے پیارے حبیب دا پڑوس بھی عطا فرمائے. ہر بندے دی یہ خواہش اور تمنا ہے, ہر بندہ یہ چاہتا ہے کہ مینوں جنت بھی مل جائے اور جنت کے اندر اللہ دے پیارے حبیب دا پڑوس بھی مل جائے. تو کیا یہ جنت کے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پڑوس محض گلاں دے نال مل جائے گا؟ کیا عشق رسول دے خالی دعوے اور نعرے لگان نال مل جائے گا؟ کیا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا پڑوس جنت دے اندر خالی اپنے آپ نو اہل حدیث اور اہل سنت کہلوان دے نال مل جائے گا؟ ہرگز نہیں, بلکہ اس دے واسطے محنت کرنی پڑے گی. اسی تے بہت دیر بعد آئے ہیں, میرے آقا نے تے انہاں نو بھی محنت کرن دا حکم فرمایا ہے جنہاں نے آپ علیہ السلام دا مبارک زمانہ پایا. انہاں نو بھی فرمایا کہ اگر تو انو جنت بھی چاہی دیئے اور جنت دے اندر میرا پڑوس بھی چاہی دے تو پھر محنت کرنی پڑے گی. تو میرا دل چاہتا ہے کہ میں کچھ ایسے اعمال دا ذکر کروں تواڈے سامنے کہ اگر اسی عمل کریے تو اللہ جنت بھی عطا فرمائے اور جنت دے اندر اپنے پیارے حبیب دا پڑوس بھی عطا فرمائے. تو ایک اچھی نیت لے کے بیٹھو, انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا. میری دعا ہے قرآن و سنت دی روشنی اندر جو میں بیان کراں تسی احباب سماعت فرماؤ. اللہ تعالیٰ سنو سارے ادھے اتے عمل دی توفیق عطا فرمائے. میرے تو متصل بعد انشاءاللہ جماعت تعظیم سرمایہ خطیب پاکستان استاذ العلماء فضیلت الشیخ مولانا عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ جو کہ تشریف لے آ چکے نے, انشاءاللہ انہاں دا نہایت عالمانہ فاضلانہ اور خوبصورت بیان ہوئے گا. بڑی محبت دین الحمدن گوشوں کے سماعت فرمائیے ذرا. میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد نبی پاک دا نام بار بار آئے گا. ساؤنڈ والے بھائی دا ساؤنڈ بہت اچھا, اللہ برکت دے. بیس بالکل بند کر دیو اور آواز کھول دیو, اللہ تانوں جزائے خیر عطا فرمائے. بارک اللہ فیکم. میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا. خالق کائنات تا قرآن اعلان کر دے, فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین. خالق کائنات دا قرآن اللہ تعالیٰ نے قرآن پاک دے اس مقام دے اندر 8 چیزاں دا ذکر فرمایا ہے. وہ 8 چیزاں جنہ دے نال ہر فرد و بشر پیار کر دے, ہر بندہ انہ دے نال محبت کر دے. اللہ تعالیٰ نے ان 8 چیزاں دا ذکر فرمایا. اللہ فرماندے نے کائنات دے لوگو, اگر تواڈے باپ دادا تے تواڈیاں اولاداں تے تواڈے بہناں اور بھائی اور تواڈیاں بیویاں, تواڈا خاندان تے تواڈا کنبہ قبیلہ, تواڈا مال اور تواڈیاں تجارتاں اور تواڈیاں رہائش گاواں, اگر اے توانوں اللہ نالو زیادہ, اللہ دے رسول نالو زیادہ تے اللہ تعالیٰ دے رستے دے اندر جہاد نالو زیادہ پیاریاں لگ دیاں نے, فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ. اللہ فرما دینے پھر اللہ تعالیٰ دے عذاباں دا انتظار کرو. یعنی اللہ تعالیٰ اس آیت دے اندر سمجھانا ہے چاندے نے, میرے بندے ہو
انہاں 8 چیزاں دے نال تے ہر بندہ ہی پیار کردا ہے مگر مومن بندے دا وصف ہوندا ہے مومن بندے دی علامتیں ہوندی ہے کہ انہاں 8 چیزاں نالوں وی ود کے میرے محبوب نال پیار کردا ہے میرے بھی اللہ اکبر اللہ فرماندے نے میرے اللہ اکبر میرے نبی نال میرے آقا دے نال انہاں 8 چیزاں نال ود کے محبت کردا ہے پیار کردا ہے دعا کیجئے اللہ تعالیٰ انہاں 8 چیزاں نالوں ود کے اپنے نبی دا پیار نصیب فرمائے اپنے نبی دی محبت نصیب فرمائے اللہ اکبر اللہ اللہ سونےاں جیڑا بندہ انہاں 8 چیزاں نالوں ود کے تیرے نبی نال پیار کردا ہے انہوں کی کرنا چاہیے پھر انہوں کی ملے گا قرآن پاک دا دوسرا مقام ہے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ اکبر اللہ فرما دینے میرے بندے ہو جیڑا بندہ ان 8 چیزاں نالوں ود کے میرے نبی نال پیار کردا ہے ایک پاسے باپ دی گل ہے ایک پاسے نبی دی گل ہے ایک پاسے اولاد دیاں ڈیمانڈاں نے ایک پاسے نبی پاک دی حدیث ہے اللہ اکبر ایک پاسے بہناں تے بھائیاں دی محبت ہے ایک پاسے نبی پاک دا پیار ہے ایک پاسے بیوی دیاں وفاواں ایک پاسے نبی پاک دا پیار ہے ایک پاسے تجارتاں کاروبار دنیا دا مال تے جاہو جلال تے رہائش گاواں اے ساریاں دیاں ساریاں چیزاں ایک پاسے اے ایمان والا بندہ ہر ایک چیز نو قربان کر کے میرے نبی دی سنت نال پیار کردا ہے میرے نبی دی حدیث نال پیار کردا ہے اللہ سونےاں پھر تو اس اپنے بندے نو کی عطا کریں گا اللہ فرماندے نے میں اپنے اس بندے نو اللہ اکبر اپنے نبیاں دا ساتھ عطا کر دیاں گا صدیقین دا ساتھ عطا کراں گا شہداء اور صالحین دا ساتھ عطا کراں گا سبحان اللہ سبحان اللہ کیڑے کیڑے ایسے عمال نے کیڑا ہو ایسا کام میں جڑا میں اور تسی کرانگے اللہ تعالیٰ سانو جنت بھی عطا فرمانگے تے جنت دے اندر اپنے نبی دا پڑوس بھی عطا فرمانگے بڑیاں قیمتی باتاں اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے پوری توجہ دی ضرورت ہے میرے بھائیو ہمہ تنگوش ہو کے سنیا جدرا میری اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ نبی پاک دا نام بار بار آ رہے ہے پر تسی درود نہیں پڑھ رہے تو انہوں کوئی ناراضگی ہے میرے نال محبت نال ایک دفعہ نبی پاک تے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم تے محبت نال میں امام تازہ کردہ جاما وہی اللہ کا فرمان علم نشرح لک صدرک منصوب ہے جسے ورفعنا لک ذکرک جس ذات کا قرآن میں بھی ذکر جلی گئے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے اور بڑی محبت دی گل ہے بڑی پیار دی گل توجہ دینال سننا ذرا احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے مخدوم مربی ہے وہی غادی کل ہے اس پر نظر اس پر نظر سارے زمانے کی لگی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کر دے جانا ذرا غور کر دے جانا آواز کھچ رہا ہے
انہوں ذرا صحیح کرو اللہ تعالیٰ تو انہوں برکت عطا فرمائے میری اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ وہ کیڑے کیڑے خوش نصیب نے پاک پتن دے باسیو اللہ سانو سارے انویں رتبے عطا فرمائے اللہ سانو سارے انویں مقام عطا فرمائے کہ اللہ تعالیٰ جنت بھی عطا فرمائے کہ جنت دے اندر اللہ اپنے نبی دا گوانڈ بھی عطا فرمائے سب تو پہلا بندہ میرے آقا فرما دینے جیڑا تقوی والا بندہ ہے اللہ تعالیٰ دی ذات تو ڈرن والا بندہ ہے ہر لمحہ تے ہر لحظہ اللہ تعالیٰ دی ذات تو ڈر کے گزار دے مسجد دے اندر ہوئے تے پھر بھی اللہ تو ڈر دا رہن دے بازار اندر ہوئے تے اللہ تو ڈر دے گھر دے اندر ہوئے تے اللہ تو ڈر دے دن دا اجالا ہوئے تے اللہ تو ڈر دے رات دی تاریکی ہوئے تے اللہ تو ڈر دے مجمع دے وچ ہوئے تے اللہ تو ڈر دے تنہائی دے اندر ہوئے تے پھر بھی اللہ تو ڈر دے ہر لمحہ اللہ تعالیٰ تو ڈر دا رہن دے زبان استعمال کن لگے اللہ تو ڈر دے آنکھ دے ویکھن لگے اللہ تو ڈر دے کان دے سنن لگے اللہ تعالیٰ تو ڈر دے دماغ دے سوچن لگے اللہ تعالیٰ تو ڈر دے ہاتھ اٹھان لگے اللہ تعالیٰ تو ڈر دے قدم اٹھان لگے اللہ تعالیٰ تو ڈر دے اللہ اکبر دنے اللہ تعالیٰ تو ڈر دے رات بھی اللہ تعالیٰ تو ڈر دے ہر گھڑی اس بندے دی اللہ تعالیٰ دے ڈر دے اندر گزر دیئے او خوش نصیب بندہ ہے انہوں اللہ تعالیٰ نے جنت بھی عطا کرنی ہے کہ جنت دے اندر اللہ تعالیٰ نے اپنے نبی دا گوانڈ بھی عطا کرنے سبحان اللہ اللہ تعالیٰ دا ڈر بڑی وڈی چیز ہے پاک پتن دے رہن والے ہو میں تواڈی توجہ چاہنا وا غور دے نال سننا ذرا ترمذی پاک دے اندر حدیث آندی ہے میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جٹ زمیندار بندے بیٹھے ہو تے میں تواڈے لیول دے مطابق تانوں گل سمجھانی چاہنا آقا دا فرمان ہے جس طرح جانور دے تھنا دے وچوں چویا ہویا دودھ تھنا دے اندر واپس نہیں جا سکتا کیوں جی جا سکدا ہے کدی نہیں جا سکدا جانور دے تھنا وچوں نکالیا ہویا دودھ کدی واپس نہیں جا سکدا میرے نبی دا فرمان ہے اسی طرح جیڑا بندہ اللہ تو ڈر والا ہے نا جڑا تقوی والا بندہ ہے ایک کدی جہنم دی اگ وچ نہیں جائے گا اللہ اکبر اللہ اس واسطے میرے پیارے بھائی تقوی پیدا کر اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کر اپنے دل دے اندر اللہ اکبر اللہ ہر قسم دے گناہ بندہ ادوں ہی کردا ہے جدوں بندہ اللہ تعالیٰ تو ڈرنا چھڑ دیندا ہے اور جان دے اللہ تعالیٰ دا ڈر کتنی عظمت والی بات ہے ایک ایڈا بڑا اللہ تعالیٰ دا انعام ہے دنیا دے اندر اللہ تعالیٰ دیاں بڑیاں بڑیاں نعمتاں نے انیاں نعمتاں نے کہ گنتی وچ نہیں آ سکتیاں اللہ اکبر لیکن علماء دی موجودگی دے اندر کہنا چاہنا ساریاں نعمتاں تو وڈی نعمت ہدایت والی نعمت ہویا کر دیئے ہدایت دی نعمت ہدایت کدی ہر کسے عام و خاص بندے نو نہیں ملیا کر دی حتیٰ کہ ہدایت اتنی عظمت والی چیز ہے اللہ دا نبی بھی چاہے نا کسے نو ہدایت دینا اگر اللہ دی منظوری نہ ہوئے تے ہدایت نہیں مل سکتی میں نو گستاخ نہ کیا جے میں قرآن پڑھن لگا جے اللہ تعالیٰ دا قرآن ہے انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء اللہ اکبر اللہ فرما دینے اے میرا پیغمبر ہدایت تو نو نہیں مل دی جنہوں تو چاہمیں بلکہ ہدایت تو نو مل دی ہے جنہوں میں پروردگار آپ ہدایت نہیں ماں اللہ اکبر تے بڑے بازوق بندے بیٹھے ہو میں توڑا محبت دینال ایمان بھی تازہ کردہ جاما اس آیت دا ترجمہ میں بڑے عام فہم لفظاں دے اندر کرنا چاہنا جڑا ہر بندے نو سمجھ آ جائے وہ مسلمان دا کم نہیں نام نے جے قرآن حدیث بیان ہو جائے تسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست تے ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا
چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی جت ہندی جس پاسے دے ول رحمان ہو جائے عبداللہ اے آواز صاف ہی رہن دو اللہ تانوں برکت عطا فرمائے اصل جے ساڈا بھائی ہے محبت والا ناراض نہ ہویا جے یہ ساڈے کئی ایسے معاشرے دے اندر ایسے علماء خطباء نے چونکہ انہاں دا انداز ہوندا ہے اسی میں پسند کرنا کہ تسی صاف آواز تاکہ میرے بھائیوں نوں گل سمجھ آندی رہے اللہ تعالیٰ تانوں برکت عطا فرمائے اللہ تعالیٰ تواڈے ساؤنڈ وچ برکت پائے تواڈے رزق وچ اللہ تعالیٰ برکت فرمائے اللہ اکبر اللہ محبت نال گل عقیدے دی سمجھانا چاہنا اے مسلمان دا کم نہیں نام نے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست تے ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی جت ہندی جس پاسے تے ول رحمان ہو جائے عبداللہ بن عبیدہ جان دے ہو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ دیکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا بلکہ دیکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا کیتے اللہ عبداللہ نو بخش دے وے سارا زور پیغمبر نے لا دیتا اوہ 70 وار بھی آنکھیں سونیا بخشنا نہیں اللہ بچ قرآن سنا دیتا استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرتا فلن يغفر الله لهم و 70 بار بھی آنکھیں سونے بخشنا نہیں اللہ بچ قرآن سنا دیتا بھلا جن جہنم نو جامنا سی او جنت کی میں کر اختیار سکتا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ بچ میخ نہیں مار سکتا کوئی نبی لیخ بچ میخ نہیں مار سکیا تو جاتی جا پھر کس طرح مار لے گا 12 سالام دا ڈوبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح پھر تار لے گا جے کوئی گندے عقیدے دینی اتے مشرق شرک دی کمد اسار لے گا کوئی موحد توحید دا بمب پھڑ کے ہے اس نو کر مس مار سکتا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ بچ میخ نہیں مار سکتا اللہ اکبر اوہ بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پہیاں تیاں ہی بکریاں چار دیاں بھلا نہیں سی شعیب دا دل کردہ چکھے لذتاں اس باہر دیاں پر انہوں کون پوچھے تمہیں کی کرنے اتے مرضیاں مالک مختار دیاں کار اصل عقیدے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں وہ ابراہیم جے گودی بچ ٹر جائے انہوں روک نہیں شاہ ابرار سکتا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ بچ میخ نہیں مار سکتا اللہ اکبر اللہ حضرات نے محترم توجہ کر دے جانا ذرا جس باپ دا ذکر کرنا چاہنا میں گل کر رہا سا کہ دنیا دے اندر ساریاں نعمتاں تو بڑی نعمت ہدایت والی نعمت دے سوال پیدا ہوندا ہے ہدایت ملتی کس بندے نو ہے اللہ دا قرآن فرمایا ھدی للمتقین اللہ فرماتے نے میں تقوی والے بندیاں نو ہدایت عطا کرنا میں اپنے تو ڈرن والے بندیاں نو ہدایت عطا کرنا اس واسطے بھائی جان اللہ دا ڈر پیدا کیجئے اپنے دل دے اندر اللہ تعالیٰ دا خوف پیدا کیجئے اللہ اکبر ایک اور حدیث سنیا جدرا اے بخاری پاک کی حدیث ہے میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا رجل ذکر اللہ خالیا ففازت عیناہ جیڑا بندہ تنہائی دے اندر بے کے اللہ تعالیٰ نو یاد کر دے تنہائی دے اندر بے کے اللہ دا ذکر کر دے تے اللہ نو یاد کر کے ہوندیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے انہوں اپنی ساری زندگی دے پاپ یاد آ جاندے نے ساری زندگی دے گناہ یاد آ جاندے نے
آقا فرماتے نے ایسا خوش نصیب بندہ جڑا اللہ تو ڈر کے آنسو دا قطرہ اپنی اکھ وچوں بہا دیندا ہے، کل قیامت والا دن ہوئے گا اللہ ایسے بندے نو اپنے عرش عظیم دا سایہ عطا کر دین گے۔ اللہ اکبر، اللہ دا ڈر پیدا کیجئے، اللہ دا خوف پیدا کیجئے۔ میرے کل وقت بڑا تھوڑا ہے، میں تفصیل نال گل نہیں کر سکتا، اشارہ تن گلاں کرنیاں چاہنا۔ سب تو پہلا بندہ جڑا اللہ تو ڈرن والا بندہ ہے، جن دے دل دے اندر اللہ دا خوف ہے۔ ہاں میں اگلی گل کرن تو پہلا ایک حدیث نو بیان کرنا ضروری سمجھنا، چونکہ سوشل میڈیا دا دور ہے، ہر جوان دے ہاتھ اندر موبائل ہے۔ اے حدیث بڑی توجہ دینا سنیا جے، ترمذی پاک کی حدیث ہے، آقا فرماتے ہیں لَأَعْلَمَنَّ أَقْوَامًا مِّنْ أُمَّتِي يَأْتُونَ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَالُهُمْ كَالتِّهَامِ۔ آقا فرماتے ہیں اللہ اکبر، قیامت دا دن ہوئے گا، کئی لوگ تہامہ پہاڑ دے برابر اللہ دی عدالت دے اندر نیکیاں لے کے آن گے، جعل اللہ حباء منصورا، اللہ ساریاں دیاں ساریاں ضائع کر کے رکھ دیں گے، راکھ بنا کے رکھ دیں گے۔ صحابہ پریشان ہو گئے، اللہ دے نبی جی او بد نصیب کیڑے ہون گے جنہاں نیکیاں بھی کیتی ہون گیاں پر نیکیاں ضائع ہو جان گیاں۔ آقا فرماتے نے اذا خلو بمحارم اللہ انتہکوہا، اے بد نصیب ہون گے جڑے دنیا دے اندر تنہائی وچ جا کے اللہ دیاں حداں توڑیاں کر دے سن، لوگاں دے سامنے بڑے نیک بنیا کر دے سن۔ اے صوفی صاحب نے، اے جی حاجی صاحب نے، اے جی بڑے پکے نمازی نے، لیکن جدو خلوت دے اندر جاندہ ہے، جدو تنہائی دے اندر جاندہ ہے، وہ تو اللہ تعالیٰ دیاں حداں توڑن لگ جاندہ ہے۔ ایسا بندہ نیکیاں لے کے آئے گا پر نیکیاں ضائع ہو جان گیاں۔ آج دی گفتگو دا سب تو پہلا پیغام ہے میرے بھائی جان، جے تو چاہنا ہے کہ اللہ تعالیٰ تینوں جنت بھی عطا کر دے وے تے جنت دے اندر تینوں نبی پاک دا گوانڈ بھی مل جائے، پھر اللہ تو ڈرن والا بن جا، جنہیں لوگاں دے سامنے اپنے آپ نو صحیح کر کے رکھنے، ایویں تنہائی دے اندر جا کے خلوت دے اندر بھی اللہ تعالیٰ تو ڈریا کر۔ آئیے ذرا دوسرے بندے دا ذکر کریے، میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تو مسئلہ کی ہے ویسے درود کیوں نہیں پڑھ دیو؟ ایک باری کہو نا صلی اللہ۔ میرا دل جاندہ ہے کہ تسی پوری محبت نال درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ دوسرا بندہ میرے آقا دا فرمانے، جیڑا بندہ اچھے اخلاق والا ہے، جندہ اخلاق سب تو معیاری ہے، اخلاق سونا ہے، جندہ کردار سونا ہے، بولن دا انداز سونا ہے، اللہ اکبر، لوگانوں پریشان نہیں کردا، لوگانوں تنگ نہیں کردا، نہ اپنے ہاتھ دے ذریعے نہ اپنی زبان دے ذریعے، کیونکہ نبی پاک دا فرمانے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، مسلمان بندہ تے ہوندا ہی ہوئے جنہیں ہاتھ تو تے دی زبان تو دوسرے مسلمان محفوظ ہویا کر دینے۔ وہ پاک پتن دے اس جلسے دے اندر آن والے ہو، جے تیرے تو تیرا گوانڈی تانگے تے میں تینوں دعوت فکر دینا چاہنا، جے تیرے تو تیرا بھائی پریشان ہے نا پھر فکر کر اپنے ایمان دی، جے تیرے تو اے بڑے دکھ نہ لکواں گا، جے تیرے تو تیرا بابا تانگے تیرا باپ تانگے تے اپنے ایمان دی فکر کر لے، جے تیرے تو تیری والدہ پریشان ہے نا پھر اپنے ایمان دی فکر کر۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ دوسرا بندہ کیڑا ہے جڑا اعلیٰ اخلاق دا مالک ہے، اچھے اخلاق والا ہے، جن دی گفتار سونی ہے، جن دا کردار سونا ہے۔ اللہ اکبر، اللہ جویں دے کردار بنام دا ول سانو نبی پاک نے دسیا ہے، حدیث دے اندر آندا ہے حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا صحابی ہے، مسلم پاک دی حدیث ہے، کہندا ہے سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن البر والاسم، میں اللہ دے نبی تو سوال کیتا اللہ دے نبی جی نیکی کنوں آکھیا جاندا ہے، تے نبی پاک نے بڑے جامع لفظاں دے اندر بڑا مختصر تے بڑا سونا جواب دیتا۔ آقا فرماندے نے البر حسن الخلق، اللہ اکبر، سب تو بہترین نیکی انسان دا اچھا اخلاق ہے، اخلاق سونا بنا، جلسے سن سن کے یہ تو اپنا انداز نہیں بدلیا، اپنا اخلاق سونا
سونا نہیں بنایا اپنا کردار سونا نہیں بنایا اللہ دیا بندیا پھر کوئی فائدہ نہیں تیرے جلسیاں بے جاندا کوئی فائدہ نہیں تیرے جمعیاں بے جاندا کوئی تے اپنی زندگی دا مقصد بنا اپنا اخلاق سونا بنا جلسے سن کے بھی گالاں کڈنے جلسے سن کے بھی غیبتاں کرنے جلسے سن کے بھی چغلیاں کرنے جلسے سن کے بھی ہمسایاں نو تنگ کرنے جلسے سن کے بھی والدین نو پریشان کرنے اللہ اکبر کی فائدہ پھر تیرے نام لاندا آنا میں محبت دی دعوت دینا چاہنا میں پیار دا پیغام دینا چاہنا او بندہ جڑا چاہتا ہے کہ اللہ جنت بھی عطا کر دے کہ اللہ تعالیٰ جنت کے اندر اپنے نبی دا گوان بھی عطا ماشاءاللہ نعرہ تکبیر ایک باری محبت نال نعرے دا جواب دیو نا نعرہ تکبیر استاذ العلماء فضیلت الشیخ حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ تعالیٰ میرے اور توڑے سارے دے یقیناً محبوب خطیب نے تشریف لائے نے انشاءاللہ چند ہی منٹہ تو بعد انہاں دا بہت ہی خوبصورت بیان ہونے والے اس واسطے بڑی محبت اور بڑے پیار دے نال سننا ذرا اللہ تبارک و تعالیٰ سانو سن کے عمل دی توفیق عطا فرمائے غور کرنا میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَبِی بَیْتٍ فِی اعلی الجنت جڑا بندہ اچھے اخلاق والا ہے اندہ کردار سونا ہے اللہ تعالیٰ اعلیٰ مقام اس بندے نو جنت عطا کرے گا جنتیاں بلندیاں عطا کرے گا اللہ جنت بھی عطا کرے گا تے جنت دے اندر اللہ تعالیٰ نبی پاک دا گوان بھی عطا کرے گا نبی پاک دا پڑوس بھی عطا کرے گا بات نو مختصر کردہ جاما تیسرا بندہ جنہوں اللہ تعالیٰ نے جنت بھی عطا کرنی ہے کہ جنت دے اندر نبی پاک کا پڑوس بھی عطا کرنے اے سننا درا جیڑا بندہ رات دی نماز پڑھ دے تہجد دی نماز دا اہتمام کر دے اللہ تعالیٰ مینوں اور توانوں سارے انہوں توفیق عطا فرمائے یقین جانو اے بڑا نیکی والا کام جے اے بڑا درجے والا کام ہے اے دی وجہ تو اللہ جنت بھی عطا کر دے کہ جنت دے اندر نبی پاک کا پڑوس بھی عطا کرے گا حدیث پاک سننا ذرا میرے اٹواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ میرے نبی دیاں بڑیاں خدمتاں کر دے میرے نبی واسطے پانی لے کر کے آن دے میرے نبی دی ہر وقت خاطر توادو دے اندر لگا رہن دے ہر وقت میرے نبی دی آؤ بھگت دے اندر لگا رہن دے ایک دن میرے آقا فرمان لگے اے ربیہ تو میری بڑی خدمت کیتی ہے آج مانگنا جو مانگنا چاہنا ہے اللہ اکبر اللہ والوں تینوں جو چاہیں گا تینوں عطا کر دیتا جائے گا سبحان اللہ اور دیکھے آجے کڈی وڈی آفر ہے نبی پاک نے کڈی وڈی گل کیتی ہے غریب جیا میرے نبی دا صحابی ہے سونے کپڑے دا سوال کر سکتا سی اچھی جتی دا سوال کر سکتا سی کسے سواری دا سوال کر سکتا سی اللہ اکبر اللہ میرے پیغمبر دے کولوں دنیا تے جاہو جلال دا منصب دا تے مالو ملال دا سوال کر سکتا سی اللہ اکبر اللہ اور سنو ذرا آج لوگی میرے پیغمبر تے صحابہ تے امام تے شک کر دینے اور کہندے نے معاذ اللہ صحابہ مال لیکن واسطے آئے سن اللہ دے نبی دے اسلام دے اندر آقا دی دعوت کیوں نہ لبیک آکھیا سی دنیا دے مال دی خاطر دنیا دے پیسے دی خاطر اللہ اکبر اللہ میرے آقا دا صحابی ہے میرے نبی نے کڈی وڈی آفر کی دی ہے آقا فرماتے نے مانگ جو منگنا چاہنے میں صحابی دی عظمت تو قربان جاواں میرے نبی دا صحابی کہندا ہے اسالو کا مرافقتک فی الجنہ اے اللہ دے نبی جی مینوں دنیا دا مال نہیں چاہیدا مینوں پیسہ نہیں چاہیدا مینوں دنیا دیاں دولتاں نہیں چاہیدیاں بلکہ اللہ دے نبی جی مینوں جنت دے اندر تہاڈا گوانڈ چاہیدا ہے مینوں جنت دے اندر تہاڈا گوان چاہیدا ہے اس واسطے میں اے بھی غلط فہمی دور کرنی چاہواں گا مینوں اللہ دی قسم ہے صحابہ پیسے دی خاطر نہیں سی آئے صحابہ دنیا دی دولت دی خاطر نہیں سی آئے اللہ اکبر اللہ حضرت قاری عمر صاحب دا حکم سی میں محبت دے نال دو جملے تواڈے سامنے پڑھنا چاہنا اللہ اکبر تاکہ غلط فہمی دا ازالہ بھی ہو جائے حدیث پاک دا ترجمہ بھی ہو جائے وہ شک نہ کر صحابہ تے
حق چار یار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والے دے او سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والے دے او سونے رشتہ دار ہیں روحماء بینہم تو پڑھ ذرا قرآن وچ روحماء بینہم تو پڑھ ذرا قرآن وچ ایک شان والیاں تے شک نہ کر ایمان وچ ایک شان والیاں تے شک نہ کر ایمان وچ تیرے وصال نال سائیں دے وقت گئے گزار ہیں تیرے وصال نال سائیں دے وقت گئے گزار ہیں سونے کملی والے دے او سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والے دے او سونے رشتہ دار ہیں اللہ اکبر اللہ شاگرد ہن آپ دے آپ خود پڑھایا ہے شاگرد ہن آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں سونے کملی والے دے وہ سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والے دے وہ سونے رشتہ دار ہیں سونے کملی والے دے وہ سونے رشتہ دار ہیں میرے نبی کہہ رہے ہیں مانگنا میرے یار کی منگنا چاہنے جو منگے گا آج تینوں ہوئی دے دیتا جائے گا صحابیہ میں تیری سوچ تو قربان جانا تو کتا عظیم سوال میں دعوت فکر دینا چاہنا میں پیار کا پیغام دینا چاہنا کوئی میرا ایسا بھائی جڑا آج دے پروگرام دے اندر آیا ہے مگر وہ نماز نہیں پڑھدا میں اللہ دا واسطہ دے کے دی خدمت دے اندر گزارش کراں گا بھائی جان آج دی میری گفتگو جس مقصد دی خاطر ہے اسی تے جنت بھی لینی ہے انشاءاللہ اللہ دے کولوں تے جنت دے اندر نبی پاک دا گوانڈ بھی لینا ہے پھر فرضی تے کی نفلی پڑھنیاں پین گیاں پھر رات دا قیام بھی کرنا پوے گا کم از کم زیادہ نہیں کر سکتے میرے نبی دا فرمان علماء دی موجودگی دے اندر کہنا چاہنا میرے آقا فرما دے جڑا بندہ رات 2 رکعت نماز پڑھ دے اگر وہ سمجھدا کہ میں صبح اٹھ نہیں سکدا تے رات عشاء تو بعد ہی نماز تو بعد 2 رکعت نماز پڑھ لیندا ہے اللہ تعالی ایسے بندے نو اور انہاں دے اندر کم از کم 10 آیات قرآن پاک دیاں پڑھدا ہے اللہ تعالی ایسے بندے نو غافلین دی صف وچوں خارج کر دین گے اللہ اکبر اللہ اس واسطے میرے بھائی جان میں محبت دی دعوت دینا چاہنا نفلی نماز دا اہتمام کرو جے دل کردا ہے کہ اللہ تعالی جنت بھی عطا کرے اور جنت دے اندر اللہ تعالی نبی پاک دا گوانڈ بھی عطا دعا کرو اللہ تعالی جنت بھی عطا فرمائے اور جنت دے اندر نبی پاک دا گوانڈ بھی عطا فرمائے اللہ اکبر اللہ آئیے ذرا توجہ کر دے جانا غور کر دے جانا تینہ بندیاں دا ذکر ہو گیا چوتھا بندہ کیڑا ہے جنہوں اللہ تعالیٰ نے جنت بھی عطا کرنی ہے اور جنت دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک دا گوانڈ بھی عطا کرنا ہے او بندہ ہے جڑا اللہ نو راضی کرن واسطے بیٹیاں نال پیار کر دے بیٹیاں نال محبت کر دے اللہ تعالیٰ نے بیٹیاں عطا کیتیاں نے اللہ اکبر اے سننا درا میرے نبی پاک دا فرمان ہے
آقا فرماتے ہیں من آل جاریتین، جیڑا بندہ دو بیٹیاں دی پرورش کردا ہے، دو بیٹیاں نو پالدا ہے تے دو بیٹیاں نو جوان کردا ہے، اللہ اکبر اللہ، آقا فرماتے ہیں اے بندہ بیٹیاں نال پیار کرن والا جنت دے اندر میرے نال انج ہوئے گا جویں ہاتھ دیاں دو انگلیاں کٹھیاں نے، اللہ اکبر۔ اور بیٹیاں تو پیار، بیٹیاں نال پیار کریا کرو، نہ تو نفرت نہ کریا کرو، اللہ نو راضی کرن واسطے بیٹیاں نال۔ اور نبی پاک دا فرمان سنو ذرا، آقا فرماتے ہیں لا تکرہوا البنات، لا تکرہوا البنات فانہن المونسات الغالیات، آقا فرماتے ہیں لوگو بیٹیاں تو نفرت نہ کریا جے، اے تے محبت کرن والیاں ہوندیاں نے، اے تے قیمتی چیزاں ہویا کردیاں نے، اور بیٹیاں تو نفرت نہیں کری دی، بیٹیاں نال پیار کری دے۔ اللہ جاندا ہے میرا دل چاہندا ہے کہ تسی جلسے تو جاؤ تے تہاڈیاں زباناں تے جملے جاری ہو جان، لا تکرہوا البنات، لا تکرہوا البنات، لا تکرہوا البنات، اے میرے نبی دا فرمان ہے لوگو بیٹیاں تو نفرت نہ کریا جے، بیٹیاں تو نک منہ نہ وٹیا جے، اللہ اکبر اللہ، بیٹیاں نو برا نہ سمجھیا جے، کیوں؟ فانہن المونسات الغالیات، اے محبت کرن والیاں نے، اے قیمتی چیزاں نے، اور تو رب راضی کرن واسطے بیٹیاں نال پیار کرے گا، اللہ جنت بھی عطا کرے گا، تے جنت دے اندر اپنے نبی دا گوانڈ بھی عطا کرے گا، جنت دے اندر اللہ نبی پاک دا پڑوس بھی عطا کرے گا، اللہ اکبر اللہ۔ ایتھے ہی بس نہیں، توجہ کرنا، ذرا غور کر دے جانا، میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے گل تے ذرا غور کرے آجے، توجہ کرے آجے، اے چند دن پہلے تقریباً 4 یا 5 دن پہلے دی گل ہے، میں لیا چوک اعظم دے علاقے دے اندر گیا، اوتھے میرے ایک دوست نے جامعہ دے اندر ساڈے نال پڑھدے رہے، اللہ اکبر، تے انہاں دے نال ملاقات ہوئی، انہاں ایک اپنا اکھیں ویکھیا واقعہ بیان کیتا ہے، کہندے نے ایک دن نا اسی اپنے گھروں نکل کے انج اپنے کاروبار واسطے دکان تے جا رہے ہیں، رستے دے اندر کی ویکھیا ہے، ایک جناب وائی دے اندر کھیتی دے اندر لوگاں دا رش لگیا ہویا ہے، اسی اوتھے رک گئے، پتہ کیتا ایتھے کی مسئلہ ہے، گل دھیان نال سنیا جے، توجہ کریا جے، کہندا اسی رک گئے یار پتہ تے کریے ایتھے کی مسئلہ ہے، لوگاں دا بڑا ہجوم ہے، کہندا پتہ کیتا تے پتہ چلیا 3-4 ماہ دی چھوٹی جی بچی کوئی بدبخت زمین اندر سٹ کے چلا گیا ہے، اللہ اکبر اللہ، کہنے لگا اتھوں دے مقامی لوگاں نے اس بچی نو پکڑ کر کے تھانے دے اندر پہنچایا، او دی انویسٹیگیشن کیتی گئی، پتہ کیتا گیا، آخرکار پتہ چلیا جس بندے نے اس اپنی بیٹی نو سٹیا ہے انہوں بلایا گیا تھانے دے اندر، اللہ اکبر، تینوں ہی بلایا گیا، انہاں پوچھیا کہ دسنا، کہن لگی اس عورت نے گل دسی، کہندی اس بندے نے ایک پہلے بھی شادی کیتی ہے کہ اس بیوی دے وچوں اللہ تعالیٰ نے انہوں 4 بیٹیاں عطا کیتیاں کہ اس عورت نو انہیں صرف اس وجہ تو طلاق دیتی ہے کہ ادھے وچوں بیٹیاں کیوں پیدا ہوئیاں نے، اللہ اکبر اللہ، کہن نو تو بھاویں اہل سنت بنیا رہے، کہن نو تو بھاویں اہل حدیث بنیا رہے، جے تو نبی پاک دی سیرت نہیں اپنائی، جے تو نبی پاک دیاں حدیثہ نہیں منیاں، کہ اللہ دی قسم ہے اہل حدیث بنن دا کوئی فائدہ نہیں، اہل سنت بنن دا کوئی فائدہ نہیں، اللہ اکبر، کہندی ہے پہلی بیوی نو اس وجہ تو طلاق دیتی ہے کہ 4 بیٹیاں کیوں پیدا ہوئیاں، اللہ اکبر اللہ، ہن میرے نال شادی کیتی ہے تے میں ویکھ رہی ہاں کافی دنوں تو میری بیٹی نو تھا کے لے جانا چاہندا ہے، اج دا دا لگ گیا تے نے لیا کے باہر سٹ دیتی ہے، دسو نا جتھے اتنے بڑے جرائم کیتے جان گے اتھے اللہ تعالیٰ دی رحمت کیویں ہوئے گی، اللہ اکبر اللہ، پاک پٹن دے باسیو، حدیث دا طالب علم توانو حدیث دا درس دینا چاہندا ہے، حدیث دا پیغام دینا چاہندا ہے، اللہ دا واسطہ دے کے گزارش کرنا چاہندا ہے، اللہ دی قسم ہے جے تینو اللہ نے بیٹی دیتی ہے تے تو کوئی پتر دے پیسے تے نہیں سنتارے، تے اللہ نے تیرے تے رحمت فرمائی ہے، اللہ اکبر اللہ، اے اللہ تعالیٰ دیاں مرضیاں، یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اے تے اللہ تعالیٰ دیاں مرضیاں،
पुत्र देवे ते तां दी मर्जी, धियां देवे ते तां दी मर्जी, पुत्र ते धियां मिला के देवे तां दी मर्जी, कुछ भी ना देवे ते तां दी मर्जी। अल्लाह अकबर अल्लाह। इस वास्ते फिर कहांगा ला तकराहुल बनात, ओ लोगो बेटियां तो नफरत ना करे जे, बेटियां नु बुरा ना समझे जे। अल्लाह अकबर अल्लाह। मेरे आका दा फरमान नोट करके ले जाओ, ओ बेटियां ते बेटियां रह गईयां। अल्लाह अकबर। मेरे नबी दा फरमान है मन कुन्ना लहू सलासु बनातिन औ अखवातिन, जिस बंदे नु अल्लाह ताला ने 3 बेटियां अता कीतियां या जिस बंदे नु अल्लाह ताला ने 3 भैणां अता कीतियां। अल्लाह अकबर। पूरी जिम्मेदारी नाल उलमा दी मौजूदगी दे अंदर कह रहे हैं, जिस तरह हदीस से बेटी दा जिक्र है उसी तरह हदीस से बहन दा जिक्र है। अल्लाह अकबर। ओए दसो जिस घर दे दरवाजे बहना वास्ते बंद हो जान उथे अल्लाह ताला दी रहमत किवें आएगी। अल्लाह अकबर अल्लाह। एक भाई ने मैनू गल सुनाई है, बिल्कुल सच्चा वाकया है। वो सुनियार है, सोने का काम करदा है। कहंदा साडे कोल एक बीबी आई, इन्हें बड़ी जनाब अल्लाह अकबर मेहनत दे नाल कहंदी है मैं जोड़ जोड़ के पैसे लेके आई हां ते मैं अपने कन्ना दे वास्ते जेवर तैयार करवाना है। जेवर तैयार करवा के ले गई है। अल्लाह अकबर अल्लाह। गल सुनिया जे जरा ध्यान करिया जे। कहंदा चंद दिन गुजरे ते वापस आई, अखां दे विच आंसू ने। कहंदी है भाईया ए सोना वापस ले ले ते मैनू पैसे दे छड़ना। कहंदा अल्लाह दी बंदीए भैणा की मसला बनया ही। आखन लगी मेरे अब्बे दा बिल 40 ते 42 हज़ार आ गया ते मैं घर दे विच वालियां रख के की करनियां ने, मैं सोना रख के की करना है। अल्लाह अकबर अल्लाह। ओए बेटियां एडी मोहब्बत वालियां चीज़ां ने, एवें ते नहीं मेरे नबी ने आखिया फइन्नहुन्नल मुनिसातु अल गालियात, ए मोहब्बत करन वालियां ने, ए कीमती चीज़ां ने, इन्हां तो नफरत ना करया कर, इन्हां नाल मोहब्बत करया कर। जे चाहने कि अल्लाह ताला तेनू जन्नत भी अता फरमाए और जन्नत के अंदर अल्लाह तेनू अपने नबी दा गवांड भी अता फरमाए, फिर बेटियां नाल प्यार करया कर, फिर बहना दा एहतराम करया कर, बहना दे नाल मोहब्बत करया कर। अल्लाह अकबर। भैणा घरे आ जाना ते मथे वट ना पाया कर। अल्लाह अकबर अल्लाह। ए सुनिया जरा तवज्जो करया जे। अगला बंदा जिस बंदे नू अल्लाह ताला ने जन्नत भी अता करनी है ते जन्नत के अंदर नबी पाक दा गवांड भी अता करना है। जरा दुरूदे पाक पढ़िए नबी पाक दे जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तुसी एक बारी फिर दरूद पढ़ो, क्योंकि मैं गल ही दरूदे पाक दी शुरू करन लगा, इस वास्ते एक बारी फिर कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम। अगर तू चाहना है कि अल्लाह ताला तेनू जन्नत भी अता फरमाए और जन्नत के अंदर अल्लाह ताला तेनू नबी पाक दा गवांड भी अता फरमाए, सोनिया फिर रज रज के नबी पाक ते दरूद पढ़िया कर, कसरत के नाल नबी पाक ते दरूद पढ़िया कर। नबी पाक दा फरमान है मन सल्ला अलैया वाहिदतन सल्लल्लाहु अलैहि अशर सलावातिन। आका फरमा देने जेड़ा बंदा मैं अल्लाह दे नबी ते एक बारी दरूद पढ़दा है, अल्लाह उस बंदे ते 10 रहमतां दा नुज़ूल कर छड़दा है। इस वास्ते दरूदे पाक पढ़िया कर अल्लाह दे पैगंबर ते। अल्लाह अकबर। चलदियां फिरदियां उठदियां बैठदियां अपनी जुबान दा वजीफा बना ले दरूदे पाक नू। जे तेरा दिल चाहता है कि अल्लाह जन्नत भी अता फरमाए तो जन्नत के अंदर अल्लाह ताला नबी पाक दा पड़ोस भी अता फरमाए, जन्नत के अंदर अल्लाह ताला नबी पाक दा गवांड भी अता फरमाए। अल्लाह अकबर। कोई परेशान बंदे बैठे होंगे, डिप्रेशन दे मरीज लोग ने, अल्लाह अकबर। इस इन्ना हालात के अंदर हर बंदा मरीज है, हर बंदा परेशान है। मैं एक बड़ी सोहनी गल तुहाडे सामने हदीसे पाक की रोशनी के अंदर करना चाहना। मेरे नबी दा एक सहाबी है, इहदा नाम है उबई रजी अल्लाह तआला अन्हु। एक दिन मेरे नबी दे कोल आया ते आके कहन लगा अल्लाह दे नबी जी मैं बड़ी कसरत दे नाल तुहाडे ते दरूद पढ़ना। आका फरमाते ने किवें दरूद पढ़ना है? कहन लगा अल्लाह दे नबी जी 4 हिस्से कर लेना कुल वक्त दे ते उन्हां दे विचों मैं एक हिस्सा तुहाडे ते दरूद पढ़ लेना, बाकी 3 हिस्से मैं अपने वास्ते दुआवां कर लेना। आका फरमाते ने इन जित्ता फहुवा खैरुल लका। ए उबई अगर दरूद ज्यादा कर देवे ना इहदे च तेरा फायदा हो जाएगा। अल्लाह अकबर। अल्लाह कहन लगा अल्लाह दे नबी जी फिर 2 हिस्से तुहाडे ते
درود پڑھ لانگا تے دو حصے دعاواں کر لانگا آقا فرماتے ہیں انزدت فہو خیر لکا اے ابی درود زیادہ کر دے ایدے جے تیرا فائدہ ہو جائے گا کہندہ اللہ دے نبی جی 3 حصے توڑے تے درود پڑھا چوتھا حصہ دعا کرا آقا فرماتے ہیں درود زیادہ کر دے تیرا فائدہ ہو جائے گا کہنے لگا اللہ دے نبی جی پھر 4 حصے درود ہی پڑھدا رہاں گا اے سنیا جے ذرا توجہ کرے آجے غور کرے آجے آقا فرماتے ہیں اگر تو ایک کام کر لویں اللہ تیرے تینا راضی ہو جائے گا اذن تکفا ہموں کا ویغفر لکا ذنبوں کا اللہ اکبر آقا فرماتے ہیں اگر تو ایک کام کر لویں اللہ تیرے سارے گناہ بھی معاف کر دیں گے اللہ تیریاں ساریاں پریشانیاں بھی دور کر دیں گے درود پاک بڑھندی برکت دینال کسرت دینال نبی پاک تے درود پاک پڑھیا کر کیونکہ نبی پاک دا فرمانے سب تو زیادہ میرے قریب او بندہ ہوئے گا جڑا کسرت دینال میرے تے درود پڑھدا ہوئے گا اس واسطے معمول بنا لے اپنا درود پاک نو پڑھنا چل دیاں پھر دیاں تے جے تیری کتے بیٹھک ہو جائے نا کسے مجمع دے اندر بہ جاویں تے اوتھے بھی نبی پاک تے درود پڑھ لیا کر آقا دا فرمانے کئی لوگ ایسے ہون کے جڑے دنیا تے بیٹھکاں پیندے رہنے دنیا دے اندر دوستاں نال دوستیاں رکھیاں لیکن انہاں مجلس دے اندر بہ کے میری ذات تے درود پاک نہیں پڑھیا آقا فرماتے نے سن لو لوگو کل قیامت دا دن ہوئے گا ایسیاں مجلساں تے ایسیاں بیٹھکاں لوگاں دی ندامت دا ذریعہ بن جان گیاں لوگاں واسطے حسرت بن جان گیاں جڑے دنیا دے اندر گپاں مار دے سن سیاسی گلاں کر دے سن کاروباری گلاں کر دے سن اللہ اکبر تجارت دیاں گلاں کر دے سن اللہ اکبر غیبتاں تے چغلیاں کر دے سن پر بیٹھکاں وچ بہ کے مجمعاں وچ بہ کے میں اللہ دے نبی تے درود نہیں سی پڑھیا کر دے میں اج دی اس کانفرنس دے توسط دے نال بڑی محبت دی دعوت دے رہا ہاں بڑے پیار دا پیغام دے رہا ہاں کہ لوگو کثرت دے نال نبی پاک تے درود پاک پڑھیا کرو اللہ اکبر نبی پاک تے درود پاک پڑھنا اپنا وتیرہ بنا لو اپنا عمل بنا لو اللہ اکبر اللہ دا قرآن فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ اکبر وہ سونے دی صفتو سنا کر دے پیاں سونے دی صفتو سنا کر دے پیاں سونے دی صفتو سنا کر دے پیاں اللہ دی سنت ادا کر دے پیاں سونے دی صفتو قاری ساجد الرحمن صاحب قاری حبیب الرحمن صاحب دیگر علماء اکرام تشریف فرمانے بڑی محبت دی گل سونے دی صفتو سنا کر دے پیاں سونے دی صفتو سنا کر دے پیاں اللہ دی سنت ادا کر دے پیاں اللہ دی سنت ادا کر دے پیاں اور بڑی پیاری گل ہوئے پاڑے پاڑے درود اپنے آقا تے یارو پاڑے پاڑے درود آج بڑی محنت کی تھی قاری عمر فاروق شاہ صاحب نے اللہ تعالیٰ قبول فرمائے اور اللہ تعالیٰ تواڈے سارے ساتھیاں دا آنا بھی قبول فرمائے اور سونے دی صفتو سنا کر دے پیاں سونے دی صفتو سنا کر دے پیاں اللہ دی سنت ادا کر دے پیاں پاڑے پاڑے درود اپنے آقا تے یارو پاڑے پاڑے درود اپنے آقا تے یارو اپنے دکھاں دی دوا کر دے پیاں
ओए अपने दुखां दी दवा कर दे पैया सोहने दी सिफतो सना कर दे पैया अल्लाह दी सुन्नत अदा कर दे पैया। और बड़ी प्यारी गल जेड़ी गल दा मैं जिक्र पिया करना वा कि अल्लाह ताला दुआ कीजिए ना एक मर्तबा फिर कि अल्लाह ताला जन्नत भी अता फरमाए और जन्नत के अंदर अल्लाह अपने नबी दा पड़ोस भी अता फरमाए, अल्लाह जन्नत भी अता फरमाए, अल्लाह जन्नत के अंदर अपने नबी दा गवांड भी अता फरमाए। अल्लाहु अकबर। खुदा आखना है विच हशर दे यारो, खुदा आखना है विच हशर दे यारो तेरी निस्बतां दा हया कर दे पैया तेरी निस्बतां दा तेरी निस्बतां दा तेरी निस्बतां दा हया कर दे पैया अल्लाह दी सुन्नत अदा कर दे पैया सोहने दी सिफत सना कर दे पैया अल्लाह दी सुन्नत अदा कर दे पैया। अल्लाहु अकबर। खुबे बाखिया ए सूली ते चढ़ के खुबे बाखिया सी ए सूली ते चढ़ के बिलाल आखिया सी बिलाल आखिया सी खब्बाब आखिया सी ए आगे अंदर बल के कीते जो वादे वफा कर दे पैया ओए कीते जो वादे वफा कर दे पैया सोने दी सिफतो सना कर दे पैया अल्लाह दी सुन्नत अदा कर दे पैया। अज दी कॉन्फ्रेंस दा पैगाम मेरी आखिरी बातां भाईजान रज रज के नबी पाक ते दरूद पढ़िया कर अल्लाह ताला परेशानियां भी दूर करेगा, अल्लाह ताला तेरे गुनाह भी माफ करेगा, अल्लाह जन्नत भी अता करेगा, अल्लाह ताला जन्नत के अंदर अपने नबी दा गवांड भी अता करेगा। अल्लाहु अकबर। अल्लाह ते जेड़ा बंदा मेरे नबी ते दरूद नहीं पढ़दा मेरे आका दा फरमान है अल बखीलुल लज़ी मन ज़ुकिरतु इंदहु व लम युसल्ली अलैया। आका फरमाते हैं जेड़ा बंदा ओदे सामने मेरा नाम जिक्र कीता जाए पर मेरे ते दरूद ना पढ़े इस तो बड़ा बखील बंदा कोई नहीं। एक हदीस के अंदर तफसील दा सीगा आका फरमाते ने इन्ना अबखलन नासी सब तो बड़ा बखील बंदा ओए मन ज़ुकिरतु इंदहु व लम युसल्ली अलैया जिदे सामने मैं मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नाम जिक्र कीता जाए पर मेरे ते दरूदे पाक ना पढ़े। इस वास्ते भाईजान अहले हदीस तालिब इल्म इंतशार दी गल नहीं करदा, फसाद दी गल नहीं करदा, गरोहबंदी दी गल नहीं करदा, मुहब्बत दा पैगाम देना चाहता है। भाईजान नबी पाक ते दरूद पढ़िया कर और एक बहुत बड़ा फायदा दरूद पाक दा मेरे आका दा फरमान है। अल्लाहु अकबर। आका फरमाते ने जेड़ा बंदा बड़ी कीमती गल करन लगा और बड़ा आसान अमल दसन लगा अल्लाह सानू अमल दी तौफीक अता फरमाए। ऐ देखो ना अजान हुंदी है ना नबी पाक दा फरमान है इज़ा समिअतुमुल मुअज्जिना फकूलू मिस्ल मा यकूल सुम्मा सल्लू अलैया। आका फरमाते जदों अजान दी आवाज आए खामोशी नाल अजान सुनिया करो, अजान दा जवाब दिया करो, फिर अजान सुनन तो बाद मेरे ते दरूद पढ़िया करो। सुम्मा सल्लू अलैया अजान तो बाद मेरे ते दरूद पढ़िया करो, अजान सुन के मेरे ते दरूदे पाक पढ़िया करो। ते दरूदे पाक पढ़न तो बाद आका फरमाते ने सल्लल्लाहु अलैहि वसीला मेरे वास्ते वसीले दा सवाल करया करो, दुआ पढ़िया करो। अल्लाहुम्मा रब्ब हाज़िहि दावति तामा। जलसे विच आने वाले सारे बुजुर्गों, जलसे विच आने वाले सारे नौजवानों दावत देना चाहना कम अज कम अज दे जलसे दे विचों एक ते
سبق یاد کر کے لے جاؤ اے دعا یاد کرو اذان تو بعد پڑھیا کرو درود پاک تو بعد فائدہ کڈا بڑا ہوئے گا سننا ذرا آقا فرما دینا بندہ دعا پڑھ دے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسیلة والفضیلة وابعثه مقاما محمودا الذي وعدته جیڑا بندہ اذان سن دے اذان دا جواب دین دے پھر درود پاک پڑھ دے پھر اے دعا پڑھ دے فرمایا فمن سأل لی الوسیلة حلت له الشفاعة میرے آقا فرماتے نے جیڑا بندہ اذان تو بعد درود پڑھ کے اے دعا پڑھ دے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت کے اندر اے بندہ گناہگار میرا امتی آئے گا میں اپنے گناہگار امتی دی سفارش کر دیواں گا اللہ اکبر اللہ درود پڑھیا کر نبی پاک تے اللہ اکبر ایک آسان جہا اور کم تو انہوں دساں بڑی سوکھی گالے میرے نبی دا فرمان ہے من صلی علی عشرن ہین یسبیح و ہین یمسی جڑا بندہ 10 واری صبح میرے تے درود پڑھ دے پھر 10 واری شام میرے تے درود پڑھ دے آقا فرمان دینے حلت لہو شفاعتی کٹا سوکھا کام میں اللہ جان دے 2 تو 3 منٹ لگ دینے درود پاک پڑھن دے 10 مرتبہ صرف 10 مرتبہ زیادہ تو جتنا پڑھو فائدہ ہے لیکن صرف 10 مرتبہ حدیث سمجھ کے میرے نبی دا فرمان سمجھ کے میرے آقا تے درود پڑھ لیا کر 10 واری صبح 10 واری شام میرے آقا فرما دینے تو گناہگار ہے میرا امتی اللہ دی عدالت پہ چاہیں گا اللہ تینوں میری سفارش دا حقدار بنا دے درود پاک پڑھیا کر نبی پاک تے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ اکبر نماز دے اندر میرے نبی تے درود پاک پڑھیا کر علماء موجود نے صحیح مسئلے دے مطابق پہلے تشہد دے اندر بھی میرے نبی تے درود پڑھیا کر بعد والے تشہد دے اندر بھی میرے آقا تے درود پڑھیا کر اذان تو بعد بھی میرے نبی تے درود پڑھیا کر جنازے دی دوسری تکبیر اندر میرے نبی تے درود پڑھیا کر مسجد چے آن لگیاں میرے نبی تے درود پڑھیا کر مسجد چو جان لگیاں میرے نبی تے درود پڑھیا کر اللہ اکبر اللہ صبح میرے نبی تے درود پڑھیا کر شامی میرے نبی تے درود پڑھیا کر اللہ اکبر اللہ اے مسنون اوقات نے انہاں تو علاوہ بھی کئی ایسے وقت نے جنہاں تے اندر میرے نبی تے درود پاک پڑھنا اے بڑا عظمت والا کام ہے اللہ اکبر اے دی اللہ تعالیٰ بہت بڑی نیکی عطا کر دے اور اللہ تعالیٰ اے دا بہت بڑا مقام عطا کرے گا اللہ اکبر اللہ لو جی گل مک گئی ہے میں تواڈے سامنے چند لوگاں دا ذکر کیتا ہے جنہوں اللہ تعالیٰ نے جنت بھی عطا کرنی ہے اور جنت دے اندر اللہ نے اپنے نبی دا گوانڈ بھی عطا کرنا ہے سب تو پہلا تقوی والا بندہ پھر اچھے اخلاق والا بندہ اللہ اکبر پھر رات دی نماز پڑھن والا بندہ پھر بیٹیاں نال پیار کرن والا بندہ تے پھر میرے نبی تے رج رج کے درود پاک پڑھن والا بندہ اللہ اکبر لو جی آخر تے محبت دی گل کراں تے بات مکاواں آتے نو شان سناما شان پیر دیاں بدر منیر دیاں ایک باری اچھی کہہ دیو سبحان اللہ آتے نو شان سناما شان پیر دیاں بدر منیر دیاں تیرے دل وچ ٹھنڈا پاواں شان پیر دیاں بدر منیر دیاں اوے قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام تو امام ساڈا اونچا ہے سارے امام تو امام ساڈا اونچا ہے امام ابو حنیفہ امام شافعی امام مالک امام احمد ابن حنبل سارے ائمہ دا احترام ہے رحمہم اللہ تعالی اجمعین سارے دا احترام ہے پر ساڈا عقیدہ کی ہے اے قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام تو امام ساڈا اونچا ہے سارے امام تو امام ساڈا اونچا ہے او دے قدماں وچ رل جاواں او
دے قدماں وچ رل جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شانہ. اور بڑی قیمتی گل کردار دی ہو رہی سی تے کیوں نہ کہہ دیاں اوے اولاد آدم دا نبی سردار اولاد آدم دا نبی سردار اچھا ساری دنیا تو دا کردار اچھا ساری دنیا تو دا کردار ایسا راہبر کتھوں لے آواں اوے ایسا راہبر ایسا راہبر ایسا راہبر کتھوں لے آواں شانہ پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. اور جبریل سونے دیاں پڑیاں مہارا نے جبریل سونے دیاں پڑیاں مہارا نے قدم ٹکایا جدو شاہ ابرارا نے. ایک باری پھر کہہ دیو سبحان اللہ. جبریل سونے دیاں پڑیاں مہارا نے قدم ٹکایا جدو شاہ ابرارا نے. ہو کے بشر تے جائے آسمانا ہو کے بشر تے جائے آسمانا ہو کے بشر تے جائے فرشتوں سے بہتر ہے انسان بننا مگر اس میں لگتی ہے محنت زیادہ. ہو کے بشر تے جائے آسمانا ہو کے بشر قل انما انا بشر مثلکم یوحا الی ہو کے بشر تے جائے آسمانا ہو کے بشر تے جائے آسمانا شانہ پیر دیاں بدر منیر دیاں ہو کے بشر تے جائے آسمانا شانہ پیر دیاں بدر منیر دیاں. اللہ اکبر. تے بڑی قیمتی گل تہاڈا امام تازہ ہوئے گا انشاءاللہ. ہوئے متھے تے پسینے دیاں پیاں جدو لینا نے متھے تے پسینے دیاں پیاں جدو لینا نے مائی عائشہ ویکھ کے حیران ہو گئیاں نے. جاہلی شاعر دا شعر پڑھیا تے کی فرمایا اذا نظرت الى اسرت وجهه اذا نظرت الى اسرت وجهه برکت کبرق لارز المتحلل. اللہ اکبر. اللہ ترجمہ انج کرا متھے تے پسینے دیاں پیاں جدو لینا نے مائی عائشہ ویکھ کے حیران ہو گئیاں نے مائی عائشہ ویکھ کے حیران ہو گئیاں نے. ہویا وفادار اپنا بگانا شانہ پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. اور بڑی پیاری گل اور پیراں تے ملنگاں تے کم نہیں ہو آمنا جنت دا بوا سونے آقا نے کھلاونا. اللہ اکبر. اللہ تعالیٰ جنت بھی عطا فرمائے تے جنت کے اندر اپنے نبی دا گوانڈ بھی عطا فرمائے. اللہ اکبر. اللہ اوے پیراں تے ملنگاں تے کم نہیں ہو آونا پیراں تے ملنگاں تے کم نہیں ہو آونا جنت دا بوا سونے آقا نے کھلاونا. میں کیوں غیراں ول جاواں میں کیوں غیراں ول جاواں میں کیوں غیراں ول جاواں فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو میاں دعا کر چلے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. مولانا ساجد الرحمان صاحب ساڑھے ابنائے جامعہ دے وچوں نے تے بہت پیارے بھائی بھی نے بہت اچھے ساتھی انہوں دا حکم ہے تے میں صرف 2 جملے. سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے. یہ آواز نہیں آئی ساری اچھی کہو نا سبحان اللہ.
سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑے مرشد نے سانو بکھا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑے مرشد نے سانو بکھا چھوڑے اس دی تعلیم داغ اثر دوستو اس دی تعلیم داغ اثر دوستو بنیا صدیق ابو بکر دوستو بنیا صدیق ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے دینار و زر سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو اس نے لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے او سارے جگڑے تے رولے کیویں حوصل حل سونے مدنی دسائی ایک ایک گل سونے مدنی دسائی ایک ایک گل حق و باطل دا جگڑا جو آج ہے پیا حق و باطل دا جگڑا جو آج ہے پیا ساڑے مرشد ازل تو مکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ اور بڑی پیاری گل رب دا قرآن پڑھے پڑھے گئے کیتا بیان رب دا قرآن پڑھے پڑھے ہے کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے حجرام تے شجرام نسی پوج دے جیڑے حجرام تے شجرام نسی پوج دے سونے ایک رب دے دارے تے کھڑا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے